میں سلطان الہند کو سوال ہے بابا جی تواڈے صدیاں بعد بھی تواڈے درد کتا تے پیشاب بھی خادم حسین نہیں بندا تسی دسو پرتھوی راج دے اٹھاں وچ کیوں جا کے بیٹھے اذاناں دیوان واسطے یا بند کران میں امام ربانی کو سوال جناب قلعہ قوالیار وچ کیوں گئے ہو اندر جا کے اذاناں دتیاں یا بند کرائیاں ذلیلو تسی اذاناں بند کران دیو اے سارے فقیر میدان وچ آ گئے ایویں نہ گلاں نہیں ہوندیاں ہاں نا دادا صاحب غزنی تو چل کے حضور دی شان دسن آئے یا مصطفیٰ جان رحمت دے پرچے کٹان آئے ہاں جی بابا فرید ٹپے تے جا کے ڈیرا لایا حضور دی شاناں دسن واسطے یا جڑا مصطفیٰ جان رحمت پڑھے گا مولانا سپیکر غلط استعمال کیتا کتیا سپیکر غلط ہو استعمال ہے جتے گانے ہون جدو حضور کی بات ہو تو پھر بات ہی بات ہے واہ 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 واہ